الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده ولا قائد بعده ولا قيادة بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال النبي صلى الله عليه وسلم: فضلت على الأنبياء بست، أعطيت جوامع الكلم، ونصرت بالرعب، وأحلت لي الغنائم، وجعلت لي الأرض مسجدا وطهورا، وأرسلت إلى الخلق كافة، وختم بي النبيون، أو كما قال صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود پاک جی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اج ویسے تاں رجب نی 20 تاریخ ہے، اور اس لحاظ نال سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نی 22 رجب نی وفات نے متعلق کچھ گفتگو ماں کرنی چاہنی ہے، لیکن انشاءاللہ، زندگی رہی تاں اگلے جمعے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے دو چار گلاں کر گئے ساں۔ اج نی اس نشست نا تعلق وی ساڈے پچھلے جمعے نی گفتگو نال ہے۔ جس انداز وچ اور جس عقیدت اور محبت نال اس دفعہ مسلماناں پچڑند نی عظیم الشان ختم نبوت کانفرنس سے شرکت کیتی اور جس طرح اظہار محبت کیتا اپنے نبی صلی اللہ علیہ وسلم نال، میرا دل ہے کہ میں اسی دے متعلق دو چار گلاں عرض کر دیواں۔ ایہہ جو کچھ وی ہویا، ایہہ اپنے نبی نی محبت نی وجہ توں ہویا۔ جتنی عقیدت اور جتنی محبت اللہ تعالیٰ مسلماناں اپنے نبی نال دتی، اتنی عقیدت اور محبت کہیں قوم اور کہیں قبیلے کو اپنے کہیں مقتدا اور پیشوا واسطے نہیں، جتنی اللہ تعالیٰ نے نبی صلی اللہ علیہ وسلم نال محبت نے نمونے اور محبت نے ثبوت اس امت کو جتنی بڑی تعداد موجود ہے، کائنات نیاں ساریاں قوماں اس توں بانجھ ہن اور خالی ہتھ ہن۔ اللہ ایہہ عزت اور عظمت اس امت عطا فرمائی۔ اور حضور نال محبت ہوونا صلی اللہ علیہ وسلم، ایہہ کوئی ساڈا احسان نہیں، بلکہ ساڈا فرض ہے اپنے نبی نال محبت کرنا۔ صرف اس توں نہیں کہ اوہ نبی۔ حضرت حکیم الامت مولانا اشرف علی تھانوی نور اللہ مرقدہ اک گل لکھی، اور میں پچھلے جمعے شاید مسجد عبداللہ ابن عباس وچ مغرب توں بعد جیہڑی گفتگو کیتی، میں اسے تھوڑی اوہ شروع وی کیتی ہے کہ کائنات وچ محبت نے جتنے وی سبب ہن نا، انہاں چوں ترے وڈے سبب ہن۔ کہیں نال اگر کوئی بندہ محبت کرے نا، تاں انہاں تریں وچوں کوئی ہک نہ ہک گل پچھے ہونی جس دی وجہ توں بندہ اس نال محبت کرے نا۔ حضرت لکھیا، سب توں پہلے محبت نا سبب ہے جمال، کہیں نی خوبصورتی۔ بندہ اس نے حسن و جمال توں متاثر ہونا اور اس نی خوبصورتیاں ویکھ کے اس نال محبت کرے نا۔ تاں دنیا تے ایہہ جے بہت سارے محبت کرنے والے موجود ہن جنہاں کہیں نے جمال اور حسن اور خوبصورتی توں متاثر ہو کے اس نال محبت کیتی۔ ایہہ وی اک محبت نا سبب اے۔ دوآ سبب حضرت فرمیندے نیں کہ محبت نی وجہ ہونی اور محبت نا وڈا سبب اے کمال۔ شکل واجبی، لیکن اس دے اندر کمالات اتنے نیں کہ انہاں کمالات نی وجہ توں بندے اس نال محبت کرن۔ مثال دے طور تے اوہ سخی، تاں سخاوت نی وجہ توں لوگ اس نال، شجاع اے، بہت بہادر آدمی۔ اچھا جی، عالم اے، بڑا مضبوط عالم اے، تاں لوگ اس نے علم نی وجہ توں محبت کرن۔ قاری صاحب ہن، قرآن بڑا سوہنا پڑھنے، تاں قرآن نی وجہ توں محبت ہو گئی۔ تاں ان کمالات نی وجہ توں وی لوگ لوگاں نال۔ اور تیسری صفت ہونی منال۔ کے نام اے جی؟ تھوڑا توجہ نال بہونا، بالکل آسان جیہی گل اے۔ تری گل اے منال۔ منال آکھنے عطا اور بخشش، کہ اوہ بندہ اتنا خرچ کرے نا اور اتنا لوگاں دیاں ضرورتاں پوریاں کرے نا اور اپنے مال چوں اتنا مال لے نا کہ اس مال لاونی نی وجہ توں لوگ اس نال محبت کرن۔ فرمایا کائنات وچ محبت نے ترے وڈے سبب ہن۔ اس توں علاوہ وی ہون، کئی بندہ کہیں ہوری گلاں چ وی ڈھے پونا، وٹھی پونا، اوہ اپنی اپنی فطرت اے۔ لیکن ان ترے وڈیاں چیزاں جنہاں نی وجہ توں بندہ کہیں نال، ابھرو نا، سمجھنا نہیں، محبت کرے نا، پیار کرے نا، کوئی ہک شے وی ہووے تمی۔ حضرت تھانوی رحمہ اللہ لکھیا کہ مشرق توں گھن کے مغرب تک بھے ونجو، کائنات وچ ان ترے صفتاں بطور اتم اور مکمل اگر کہیں انسان وچ ہک نہیں، ان ترے صفتاں 100% توں وی زائد موجود ہن، تاں اوہ صرف روئے زمین تے آمنہ نا لال۔ اگر کہیں کول ہک اے تاں اوہ تمی محبت نے قابل اے، تے جس کول ان ترے ہوون، نہیں نہیں، جس جیسا کائنات وچ کوئی حسین نہیں، حسن و جمال سارے پچھے رہ گئے، اور اسی آن کے دنیا تکایا کہ حسن حصار۔ تے کمالات وچ وی حضور توں ودھ کے روئے زمین تے کوئی نہیں۔ تے عطا اور بخشش وچ، خرچ کرنے وچ، صحابہ فرمیندے، حضور نا خرچ نی مثال اک دتی نے، گل تاں میں بعد وچ کرنی چاہنی پر آ گئی کہ جیکوں ہوا چلنی نا، اس ہوا وانگوں حضور۔ ہوا چلنے نا کے مطلب اے؟ کہ امیراں وی لگنی پئی، غریباں وی لگنی پئی، جیہڑے اندر ہن انہاں وی لگنی پئی، جیہڑے باہر ہن انہاں وی لگنی پئی۔ صحابہ فرمیندے، ساڈے کول لفظ کوئی نہیں، اسی تساں حضور نی سخاوت کیکوں سمجھائیاں، بس اتنا سمجھ گھنو کہ ہوا گھلنی پئی ہووے تاں اوہ لگنے توں کوئی بچ نہیں سکنا۔ حضور جیہڑے ویلے دینے پئے ہوون نا تاں روئے زمین تے انہاں نی عطا اور بخشش توں کوئی بچ نہ لے۔ ہاں جی۔ ہر کئیاں حضور ہر ویلے دینے پئے۔ اور اس دیونے فرمایا، انما انا قاسم واللہ یعطی۔ فرمایا، میں نہ دینا، میں تے خالی تقسیم کرینا، اس اپنے خزانے میرے واسطے کھول دتے، اس نے خزانے میں ونڈینا پیا۔ تے کائنات تے جتنے وی ونڈنے آلے ہن، انہاں اپنیاں جیباں نا مال ونڈینے۔ روئے زمین تے اکلا ہی اوہ جیہڑا خدا نا خزانہ ونڈینا۔ نہیں، میں کروڑاں روپیاں نی میں گل کیتی، اگر تساں سمجھ آئی ہووے۔ کائنات نے سارے سخی اپنی کمائی چوں ونڈینے۔ ایہہ روئے زمین تے ہک ہی ہووے جیہڑا اللہ نے خزانے چوں براہ راست ونڈینا۔ انما انا قاسم، میرا کم تاں وے تقسیم کرنا۔ واللہ یعطی، دینا اوہ ماں آپ۔ اوہ دتی آنا، میں دتی آنا، اوہ ماں دتی آنا، میں دتی آنا۔ تب حضور صلی اللہ علیہ وسلم، اللہ ای صفت، چلو اسی تے دو گلاں پہلے کر دینے کہ دیون حضور توں پچھے ختم۔ صفوان بن امیہ اجے مسلمان نہیں ہوئے۔ حضور صلی اللہ علیہ وسلم انہاں غزوہ حنین نال گھن کے گئے اور انہاں کول کجھ اسلحہ وی عاریۃً اور ادھار حضور منگیا کہ میں تاں حنین توں بعد واپس کر دیساں۔ جیہڑے حنین ہو گئی اور مال غنیمت جمع ہو گیا اور آپ صلی اللہ علیہ وسلم نی حیات طیبہ چ جتنیاں کفار نال جنگاں ہوئیاں، سب توں زیادہ مال غنیمت غزوہ حنین وچ آیا۔ 40,000 تے صرف بکری ہے جیہڑی مال غنیمت وچ آئی۔ اٹھ، سونا، چاندی، دولت، 6000 صرف قیدی ہے جیہڑے صحابہ وچ پہلے تقسیم کر دتے گئے، باندی اور غلام بنا کے، 6000 قیدی۔ اور اس تے وی سبحان اللہ آکھو تاں میں ساں گل آکھنا۔ 6000 قیدی گرفتار ہو گیا۔ تے ان قیدی انھے نے جنہاں حضور طائف وچ وٹے مارے۔ ان پتھر مارنے والے اج انہاں نے ہتھ بدھے پین تے سامنے کھڑے نے۔ اور وت تقسیم کر دتے گئے ہن صحابہ وچ کہ ان تہاڈے غلام ہن، تساں نی باندیاں ہن، سب کچھ تقسیم ہو چکا۔ آ گئی حلیمہ سعدیہ نے خاندان نے کچھ لوگ، اور انہاں آن کے سفارش کیتی کہ یا رسول اللہ، اسی تساں نے خاندان نے لوگ ہاں، تساں ساڈی اک عورت نے دودھ پیتا اور اس نی بیٹی وی انہاں قیدیاں وچ گرفتار ہے، تاں اپنی بھینوں نی وجہ توں ساڈے تے وی مہربانی کر دیو۔ کائنات وچ کوئی جرنیل ایجا مائی نہیں جایا جس ونڈے اور تقسیم کیتے ہوئے قیدی وی واپس کر کے دیون۔ پر گل اوہی ہوے کہ داد و دہش اور دیونے والا جیہڑا وے خدا نے خزانے چوں دینا پیا۔ تو حضور صحابہ جمع کیتا، فرمایا، تساں نے بھائی آ گئے، سفارش کرینے پین، میں تساں تے دباؤ تاں نہ پینا، لیکن میری رائے ہے کہ اگر اساں چھوڑ دیو قیدیاں، تے میری بھینوں تے میری والدہ نے خاندان پچھے، میرے احترام پچھے۔ صحابہ آکھیا، یا رسول اللہ، اس وچ وت رائے نی کیہڑی گل ہے؟ حضور توں وڈی خوشی ساڈے واسطے ہور کیہڑی؟ ونڈے وے قیدی 6000، حضور انہاں باندی اور غلاماں نی فہرست چوں کڈھ کے وت آزاد لوگاں نی فہرست وچ پا کے فرمایا، ونجو، گھن ونجو۔ ایسا پیرنٹ بھائی محبت ہونی یا کہیں نے دیونی نی وجہ توں، تے حضور توں ودھ کے کوئی دے نہیں سکنا۔ 6000 قیدی سب واپس۔ اور اسی مال غنیمت دی جس وقت حضور صلی اللہ علیہ وسلم مشاہدہ فرمانے پین کہ بکریاں کتھے ہن، اٹھ کتھے ہن، بندے کتھے ہن، تاں صفوان بن امیہ حضور صلی اللہ علیہ وسلم نے نال نال ٹرنا پیا۔ ہور لوگ وی آون اور سارے مال غنیمت ویکھنے پئے۔ آپ اپنی اکھیاں نے کنارے چوں صفوان ویکھیا کہ صفوان نی نظر بکریاں تے اٹھاں توں ہٹنی ہی نہیں۔ بھائی، اتنیاں بکریاں، اتنے اٹھ، انہاں واسطے تے ایہہ عجیب گل ہے کہ ایہہ مسلماناں نی گل تاں بڑی اتے لگی گئی کہ اج انہاں اتنا بڑا مال غنیمت، مکے والے اس تصور انہاں خواباں چ وی اتنا مال لے آوے۔ تے حضور صلی اللہ علیہ وسلم جس وادی چوں گزرنے پئے نا، وادی آکھنے دو پہاڑاں نے درمیان والی جگہ، تے اوہ کل اٹھاں نال بھری ہوئی۔ تے صفوان بر بر پیا ویکھنا انہاں اٹھاں تئیں، تے مڑ مڑ کے دو دو قدم حضور نال ٹرنے، وت انہاں اٹھاں تئیں تکے۔ اجے کلمہ وی نہیں پڑھیا، ایہہ نہیں میں مسلمان ہو گیا، کلمہ وی نہیں پڑھیا۔ حضور فرمایا، صفوان، مڑ مڑ کے تکینا اٹھاں تئیں، چنگے پئے لگنے نوں؟ کہن، یا رسول اللہ، اٹھ کاں نہیں چنگے لگنے؟ تے عرباں نی تے جان نہیں اٹھاں وچ۔ تاں کہ یا رسول اللہ، اٹھ کاں نہیں چنگے لگنے؟ آ فرمایا، سارے چا گئے۔ انہاں دو پہاڑاں نے درمیان، آکھو نا صلی اللہ۔ کوئی ماں ایجا سخی جا سکنی؟ ایک بدو آیا مدینے چ اور اس آن کے حضور کوں سوال کیتا، آپ دتا اور پنجابی چ آکھاں منڈ کے دتا، اتنا دتا جس نا بدو تصور وی نہیں کر سکنا کہ میرے سوال تے ماں اتنا لبھسی۔ آپ دے دتے۔ کہنے کو تو فاقوں پہ گزریں تیری راتیں، اسلام مگر اب بھی نمک خوار ہے تیرا۔ سوہنے، توں آپ تاں فقر و فاقے وچ راتیں گزاریاں، لیکن تہاڈے ہتھے چوں گھن کے کھاونے والے قیامت تک نہیں آکھ سکنے کہ اساں حضور کوں نہیں گھدا۔ قیامت تک نہیں، جتنے مالدار، جتنے تاجر، جتنے دکاندار، جتنے وی آون توڑے صدقے کھیساں۔ اسلام مگر اب بھی نمک خوار ہے تیرا۔ کہنے کو تو فاقوں پہ گزریں تیری راتیں۔ اسلام مگر اب بھی نمک خوار ہے تیرا۔ تو نے ہی سکھائی ہے تمیزِ من و یزداں، انسان کی گردن پہ سدا بار ہے تیرا۔ ہاں، قیامت تک بندے جیہڑے ترسن، احساناں تھلوں سر نہیں کڈھ سکنے۔ ہک واری نہیں، 50 واری وی پچھڑاند لگے ونجن دکاناں بند کر کے، حضور نے احساناں تھلوں نکل سکنے آں؟ سبحان اللہ، سبحان اللہ آکھو چا نا۔ ہے جی، کتنے احسان ہن انہاں نے ساڈے تے کہ قیامت تک انہاں نے احساناں تھلوں کوئی۔ کہنے کو تیرا فقر تیرے فخر کا باعث، کہنے کو تیرا فقر تیرے فخر کا باعث، لیکن تو سخاوت کے سمندر کا کنارہ۔ تساں دی پہچان تے فقر و فاقہ والی کہ فقیر ہن، مال کوئی نہیں، دولت کوئی نہیں، لیکن میرے سوہنے، جیہڑے ویلے تساں دی سخاوت نہیں ویکھنے آں، تاں بس سمندر نکے ہو ویندے، آمنہ نے لال نی سخاوت اس توں بھی اگے ہو ویندی۔ لیکن کہنے کو تیرا فقر تیرے فخر کا باعث، لیکن تو سخاوت کے سمندر کا کنارہ۔ ہاں جی، گل تاں اینی ہونی ہووے نا کہ کائنات وچ ایسا سخی۔ آ فرمایا، صفوان سارا چا گھن۔ ہک واری تے اوہ بھی جھجکیا، بھئی اتنا سارا مینڈھا؟ آ فرمایا، ونج گھن ونج۔ تو اس بدو جیہڑے ویلے کھڑے نا مال گھر گھن گیا، اپنی قوم کول پہنچیا۔ تے جے مڑ دی تکے ذرا، اس اپنی قوم پہلا لفظ جیہڑا آکھیا ذرا اوہ سننے والا۔ اس آکھیا، میرے نال لگیا ہو، میں اج ایجھے بندے کو گھن کے آیا نے، جیہڑا صرف دیونا جاننا، اتنا دینا کہ اسا ختم ہونے نا ڈر ہی نہیں۔ اوئے ہر سخی توں سخی وی دینا بھی آوے، نال بچانا بھی آوے۔ میں اج ایسے سخی کو مڑ کے آنا پیا، جیہڑا صرف دیونا جاننا نے تے دیون لگے بھی اسا مکنے نا کوئی ڈر نہیں۔ اور وت اگلا جملہ سنے، بدو اپنی قوم پیا آہنا، اوہ اتنا دینے، جملہ میرا ضائع نہ کرے، اتنا دینے کہ اتنا خدا نا پیغمبر ہی دے سکنا، ہور کوئی نہیں دے سکنا۔ اس نے اندروں بھی گواہی نکلی کہ ایہہ حضور نبی توں علاوہ اتنا دیونا کہیں نے وسے نہیں، گل ہی نہیں۔ تاں کوئی اتنا دینے کہ انہاں دیونے نا، ہک تاں مکنے نا کوئی ڈر نہیں، انہاں نے دیونے توں ہی پتہ لگنا کہ انہاں اس مال نے ختم ہونے نا کوئی احساس نہیں۔ اور وت اتنے کھلے دلے نال بدو بھی پیا آہنا کہ اگر کوئی دے سکنا تو خدا نا نبی دے سکنا، نبی توں علاوہ اتنا کوئی نہیں دے سکنا۔ تو آپ صلی اللہ علیہ وسلم داد و دہش وچ، عطا اور بخشش وچ، سخاوت اور دیونے وچ، کائنات وچ اس خوبی وچ بھی میرے نبی نا پہلا نمبر۔ اس توں میں پہلا جملہ آکھ دتا کہ انما انا قاسم، میری جنے ڈپٹی خالی تقسیم کرنے والی، او دینا پیا، میں ونڈینا پیا۔ تے وت اگے کئی واری میں اساں گل سنا رہا، او نہ سنانے۔ سخی جیباں نا مال دے سکنا، اپنی ملکیت نا مال دے سکنا۔ حضور جیہڑے ویلے دیونے تے آنے تاں اللہ کو جنت بھی گھن دینے، جنت نے محل بھی گھن دینے، اللہ نیاں رضاواں بھی گھن دینے، اور وت گھن کے دے کے، نہیں نہیں، اگر ابھرو تو وت ایک جملہ سنو، دے کے، گھن کے، دے کے، تے وت دنیا والا دس بھی دینے کہ میں اساں انج کرے نے، اپنی اکھیاں نال تک گھدن۔ میں جنت آکھی، اللہ اساں جنت دے دتی، تے میں اللہ جنت او اکھیاں نال تکا دتی۔ تو اے جا دنیا تے دیونے والا کوئی اوے؟ مدینے مسیتی بوکر مرینی اوے، دیوانی مجنونہ۔ حضور صلی اللہ علیہ وسلم پچھو، کدے گئی جیہڑی بوکر مرینی، جیہڑی مر گئی؟ آپ فرمایا، ماں کیوں انہاں نے دسیا؟ تے یا رسول اللہ، اساں اساں ایڈا وڈا نہیں سمجھیا کہ تساں بھی دساں۔ بوکر مارنے والی مجنونہ، او اگر مر گئی تے تساں اساں کے دسنا ہے؟ اس توں یا رسول اللہ تساں دسیا۔ آپ فرمایا، تساں وت مسیتیں وچ بوکر مارنی آلے ایڈا ہلکا سمجھ گھدا۔ دلوني على قبرها، میں اس دی قبر تے گھن ونجو۔ حضور قبر تے آئے، کھڑے ہو کے دعا منگی۔ دعا منگ کے، ساری کائنات قبراں تے کھڑو کے دعائیں منگنی ہونی، لیکن میں قربان ونجاں اس دعائی تے اور اس دعائی نے نتیجے تے۔ حضور دعا منگی، دعا منگ کے پچھے ہٹے اور صحابہ فرمایا، اللہ اساں مائیاں جنت وچ ڈپٹی لا دتی کہ میری جنت وچ گند بلا تے کوئی نہیں ہونا، لیکن توں تیلا پھورا کوئی چنینی رہو، جی کول میرے نبی نی مسیتی چوں چنینی۔ اور میں ایسا اپنی اکھیاں نال ویکھیا کہ جنت وچوں وی تیلے پئی چنے۔ سبحان۔ ہاں جی، جے انعاماں نے وعدے۔ عورت آئی، اس آکھیا، یا رسول اللہ، بچہ شہید ہو گیا اور شہادت دا غم نہیں، بھکھا مر گیا۔ اس نی بھکھ ماں اندروں کھادی وینی۔ آپ فرمایا، اس گلا توں پریشان نہیں ہونا، تہاڈا پتر شہید ہو گیا، اللہ اپنے عرش نے سامنے بہوا کے اپنے ہتھاں نال تہاڈے پترے نے منہ وچ لقمے پئے پیندے۔ خالی دیون نہیں، دیتے بھی آوے۔ او مائی نا پتر مر گیا، دودھ پینے، دودھ پینا ہو جا خود مر گیا۔ تے حضور تسلی دینے پین کہ تو خاموش رہو اور صبر کر، جنہاں نے دودھ پینے مر ونجن، اللہ جنت دیاں حوراں مقرر کر دینے، جیہڑا انہاں بچیاں دی مدت رضاعت پوری کر دینے۔ تے تہاڈے پتریاں وی اللہ تعالیٰ او جنت دے دتی، تے تہاڈا جاکت وی حوراں دیاں جھولیاں وچ کھیڈنا پیا۔ تے آپ نال ہی جملے وی آکھ دتے، نال ہی وی فرما دتا کہ اگر آکھ تاں تکا وی دینا۔ اگر آکھ نہیں نا تو پتر تکا وی دینا۔ اس آکھیا، نہیں یا رسول اللہ، بس تساں فرما دتا تے بس حق ہے، میں من گیا۔ اس ایہہ گل بعد کہیں آکھی، اس آکھیا، جنت وی تک گھناں تے پتر وی تک گھناں تے ہن حوراں وی تک گھناں تے گل چنگی نہیں ہے۔ حضور جی پئے آکھنے میں تکا دینا، تے اللہ والیے جنت تک گھدی ہووی آ۔ آیا ایمان نے گدے وے ہو۔ اسی انہاں نے ایمان نہ سوچ وی نہ سکنے سنگیو کہ ہن کتھے کھڑے۔ او اگوں پیا نہیں، اگر میں تک گھنی آ تے بعد حضور نی گل تے یقین تک کو نہ رہیا۔ میں لوگاں وت کیا آکھیا، میں جنت وچ تکیا اپنا پتر، تے میں ہزار واری وی آکھنی رہواں، میری گلاں نا کیڑا وزن ہے؟ میرے پترے نی ہک واری جنت نی ضمانت اگر سائیں نے منہ چوں نکل ونجے تاں قیامت تک سند بن گئی۔ میں کہاں کہاں دسیاں کہ میں جنت وچ اپنے پتریاں تکیا، جنہاں تک دا انہاں نا تکن میں تکنے نالوں بہوں اتے۔ تے میں تے شکر نہ کراں کہ میں ہزار واری تکاں تے ای چس تے سواد نہ آویا نا، جتنا حضور نے تکنے نا مزہ آیا۔ ہاں جی، قیامت تک نے لوگ سننے اور پڑھنے رہسن کہ حضور صلی اللہ علیہ وسلم مائیاں اس جہان وچ کھڑو کے وی اگلے جہان نیاں جنت نیاں خالی خوشخبریاں نہ نے دتیاں۔ فرمایا نے اگر تکنا چاہنے ہو تو تکا وی دینے۔ ہاں جی، ہن ماں دسے ہے جا کوئی دے سکنا؟ تاں محبت نال حضرت تھانوی رحمہ اللہ فرمانے پین، ایک سبب ایہہ ہونا کہ جیڑا مال اتنا دینا کہ اس نے مال دیونے نی وجہ توں لوگ اس نال محبت کرینے، تاں حضور پچھوں مال دیونا وی ختم۔ کیوں جی؟ اتنا مال۔ ہن میں دماغ وچ فلماں چلنیاں پیاں کہ میں تساں کیڑی گل سنائی تے کیڑا چھوڑاں۔ سخی جتنا پیا ہونا اتنا دے سکنا۔ ایک ہور گل وی سن گھنو، سخیاں کوں جتنا پیا ہونا، ہن اوہ کجھ دے سکنے، اوہ مک ونجے تاں انہاں آکھنے ہن مک گیا۔ انجی گل ہے کہ نہیں؟ 10 مانے، 20 مانے، 50 مانے، 10 لکھ، 50 لکھ ونڈیا گیا، اس آکھیا جی ہن مک گئے۔ آمنہ نا لال دینا تے جتنا مرضی ٹکا رہوے، مکن وی سائیں نہیں دینا۔ نہیں، نہیں، میں پچھلے جمعے سنا چکا۔ او حضرت جابر نی ڈھیری، کھجوراں والی یاد ہے؟ کھجور نی ڈھیری نکی جئی، گھننے والے بہوں ہن۔ خالی سائیں اتے بیٹھا ہوا، کھجوراں مک کے تکاون تے سہی۔ تے اسی جابر نے گھر پنجاں بندیاں نی روٹی پکی وئی، تے کنے وچ گوشہ کر کے پیا آہنا، یا رسول اللہ، ہک گوشت نال کدائیوں بھورا آوے، او پکایا۔ تے آپ تے نال دو ترے سنگی گھن کے تشریف گھن آؤ، تے میں تساں نی دعوت کیتی، تساں نی بھکھ تک کے میری طبیعت خراب ہو گئی۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، یا اہل خندق، اوئے خندق آلیو، تساں ساریاں نی دعوت کیتی ویندی جابر۔ حضرت جابر پئے نے، میں رنگ آوے تے ونجے۔ میں آکھیا شاید میں سمجھا نہ سکیا، حضور شاید میری پوری گل سنی نہیں۔ جابر آ، کے پتہ ہے جیہڑا اتوں ونج کے بلال دیاں جتیاں دیاں کھڑکاٹاں وی سننا پیا، اتوں دی گل کیوں نہ سنسی؟ سن گھدی۔ لیکن جابر نے ذہن وچ ایہہ وے کہ شاید میری گل حضور سنی نہیں۔ بھجنے گئے گھر، اس آکھیا حضور تے پورا خندق گھن کے نال آنے پئے۔ بیوی اگوں پئی نی، توں دسیا نہیں بھئی چار پنج بندے نی روٹی؟ اس آکھیا ایہہ تاں دسیا۔ ہن جواب سنے، اس آکھیا وت اللہ جانے تے اللہ نا رسول جانے۔ سبحان، کیا ایمان ہے اور کیا لوگ ہیں۔ انہاں آکھیا بس توں دس چھوڑیا نا، ہن بس سائیں جانن تے سائیاں نا کم جانے۔ ہن روٹی سٹی نہیں، ہن انہاں نی، اساں تے پنجاں نی پکائی، اگر اوہ زیادہ کھوینے تے وت ان پئے کھوینے نا، میں تے توں تے نہ پئے کھوے۔ حضور آ گئے سدھے اندر۔ حضرت جابر نی بیویاں فرمایا، ایہہ کٹوی ہانڈی اتوں نہیں لاہونی، ایہہ چولہے تے پئی رہوے۔ اور روٹیاں جیکن کجیاں پیاں نے، ہنجے ہن کجیاں رہون۔ بس دجی نے تھلوں کڈھ کے دتیاں۔ اور جابر باہر دروازے تے کھڑا کر دتا کہ ونج بوہے توں اندر منج نہ رہو۔ 10 10، 15 15 بندے اس گھرے وچ ایہہ کجھ آ سکنے۔ جابر آہن، میں 10 10، 15 15 بندے اندر پائی آیا۔ حضور روٹی نے کول بہہ کے روٹی دتی آئن، سالن پوائی آئن، سالن پوینا رہا، روٹیاں ملنیاں رہیاں۔ اور پچھے تک ایہہ دعوت مینڈی چلنی رہی۔ اور جناب 10 10 بندے آنے رہن تے کھانے رہن، آنے رہن تے کھانے رہن۔ ایہہ کوئی 2 توں 4 وجے تک نا ولیمہ نہیں ہے۔ ایہہ جیہڑے فجری توں گھن کے بعد پچھے تک برکات نبوت نا دنیا اپنی اکھیاں نال مشاہدہ پئی کرینی ہے۔ آنے گئے تے کھانے گئے۔ تے میں جیہڑے حضور جیہڑے پچھے اٹھ کے گئے نا، تے میں گھر آلی آکھیا، میں آکھیا ہن تاں اتوں لاہ۔ اس آکھیا میں لاہیا تے اتنا ہی پئے وے جتنا اساں پکایا۔ نہ کوئی ہانڈی شے پئی کم ہوئی تے نہ سڑے چکورے چ کوئی روٹی کم۔ وت آکھو نا صلی اللہ علیہ وسلم۔ تے دیونے آلے تے کائنات وچ بہوں ہن۔ ایجھا وی کوئی ہوسی جیہڑا پنجاں نی روٹی؟ جابر کوں کہیں پچھیا، جابر بندے ایہہ کتنے؟ اس آکھیا ایہہ تاں 1400، اج لکھ وی ہوون آ تاں کھا ونجن۔ پنجاں نی روٹی 1400 تے پوری ہو ونجے۔ تے حضرت ابو ہریرہ پئے آہن، میں کھجوراں نی تھیلی آندی، حضور اوہ تھیلی ماں نپائی، خالی ہتھ لا دتے، ہتھ لا کے آپ فرمایا، ابو ہریرہ، اسا عمودہ نہ کریں تے اس چوں کڈھ کڈھ کے کھانا رہویں۔ میں رہنے نہیں عمودی کیتی، میں کڈھ کڈھ کے کھانا رہیا، کھانا رہیا۔ حضور نے دور وچ بھی کھانا رہیا، ابو بکر نے دور وچ بھی کھانا رہیا، حضرت عمر نے 10 سال بھی کھانا رہیا، حضرت عثمان نے 12 سال بھی کھانا رہیا۔ جس دن حضرت عثمان شہید ہوئے، اس دن اوہ میری تھیلی کہیں چا کھڑی۔ ماں ڈبل غم ہے کہ عثمان نی شہادت نا بھی تے حضور نی دتی ہوئی تھیلی نے گم ہو ونجنے نا۔ وت اپنے شاگرداں فرمینے ہونے کہ او میرے شاگردو، میں اوہ عمودی تے نہیں کیتی، پر میں تساں دساں کہ میں اس تھیلی چوں کڈھیاں کتنیاں کھجوراں۔ انہاں آکھیا، حضرت کتنیاں کڈھیاں اس نے؟ 1000 کڈھی اس نے، 500 کڈھی اس نے۔ فرمایا، کملیو، انج نہیں، اس گتھی تے ہتھ لگا ہوا اس نا، جسا اللہ تعالیٰ کائنات نا سب توں وڈا سخی بنا کے بھیجا۔ میں 2500 من کھجور کڈھ کے کھادی تے میں 2500 من میں اس تھیلی چوں کڈھ کے کھادیاں بھی ہون، کائنات آلیاں کھوائیاں بھی ہون۔ وت ماں آکھن دیو نا ایہہ گل کہ ایسا سخی بہوں ہووے تے لوگ دینے، جیہڑا تھوڑے تے بھی بہواں بھوا دے، تاں اپنی نظر رحمت نی وجہ توں اور خدا نے خزانے نی وجہ توں شے مکن بھی نہیں دینا تے اگلے نے ڈھڈ تے جیباں بھی بھر دینا۔ انما انا قاسم واللہ یعطی، میڈا کم ہے ونڈنا، اللہ نا کم ہے دیونا۔ جیہڑے او دینا، میں ونڈینا۔ مال آ ونجے، دولت آ ونجے، جنت آ ونجے، آخرت آ ونجے، حسن آ ونجے، جمال آ ونجے، ہڈیاں ترٹ گئیاں، لتاں بھج گئیاں، باہواں ترٹ گئیاں، اکھیاں چوں انھا ہو گیا، اکھیاں سفید ہو گئیاں۔ اک صحابی آئے، انہاں آکھیا، یا رسول اللہ، ان اکھیاں نی حالت تکو، دوئیں چٹیاں ہو گئیاں اندروں، روشنی ہک کرن بھی نہیں رہی جے کوئی ہک ذرہ بھی نظر آوے۔ حضور اپنا لعاب سٹیا، تھو تھو کیتی اور لعاب سٹ دتا اکھیاں وچ۔ اس نے بیٹے، انہاں نے بیٹے فرمینے، میں وت 80 سال نی عمر وچ بھی اپنے ابے ویکھیا کہ سوئی وچ دھاگا پیا پینا۔ ہاں جی، 80 سال نی عمر وچ وی صرف ہک لعاب پے گیا میرے نبی نا۔ اللہ تعالیٰ 80 سال نی عمر وچ ہتھاں نال سوئی دھاگ۔ تاں محبت، گل لمی ہونی پئی۔ محبت نا پہلا سبب کہیں نہ، میں الٹی طرفوں چل پیا ہوں۔ تیسرا سبب ایہہ ہے کہ لوگ لوگاں نال محبت کرن، ان کو دینے بہوں ہن۔ یا محبت ہونی کمالات نی وجہ توں، کہ ماں فلانے نال اس توں محبت ہے کہ اس وچ کمالات بڑے ہن، سخی بڑا، عالم بڑا وڈا، قاری بڑا وڈا، مولوی بڑا وڈا، اور جناب، اخلاق نا بڑا اچھا، لوگاں نال بڑا خیر خواہی کرے نا۔ ان کمالات ہن بندے وچ جیہڑے اللہ تعالیٰ رکھے ہن، اس کمال نی وجہ توں لوگ لوگاں نال محبت۔ یارا نیک آدمی، میں اس توں محبت پیا کرینا، صالح آدمی، میں اس توں محبت پیا کرینا۔ ایہہ وجہ وی تکو تاں میرے نبی وچ ایہہ وی بطریق اتم 100 فیصد اگر اللہ تعالیٰ کہیں وچ ایہہ خوبی وی رکھی تے اوہ وی آمنہ نے لال ہے۔ کیوں جی؟ ہن وقت نہیں، حضور وچ کمالات ہن یا نہیں؟ ہدو والے نہ ابھرنے، ہیں نہیں پئے کرینے ہو، کمالات ہن یا نہیں؟ جیہڑا دودھ پینے بچیاں کوں وی اپنی نبوت دیاں گواہیاں گھنوا دے، ہیں؟ جیہڑے جنگل نے درندے تے سگواں کوں اپنی نبوت نے اعلان کرا دے، تے جیہڑے کھوئیے نے پانی تھلوں ٹور کے تے قدماں وچ بغیر رسی تے ڈول توں گھن آوے، تے جیہڑا درختاں اپنے کول بلائے اور بلا کے نبوت نی گواہی گھنے، اور جیہڑا سگواں کوں بلوائے کہ میں کور ہاں، اور ہن گواہی دیون کہ توں اللہ نے نبی تے رسول ہے، اور جیہڑا مادر زاد نابینیاں اور مادر زاد کوڑھنیاں مریضاں ہک نظر تک چھوڑے تے انہاں تندرست اور صحیح سلامت کر چھوڑے، اور جیہڑا رات اپنے سفر وچ روانہ ہووے اور اپنی اٹھنی تے بہہ کے سیں ونجن تے اٹھنی ٹرنی پئی، حضور اتے بہہ کے ستے پین، سامنے او درخت جیہڑا او اگر ہنجے حضور ستے ہوئے اتھوں لنگھ ونجن تاں اس درخت نی کوئی ٹاہنی یا کوئی کنڈا میرے نبیاں لگ سکنا۔ حضور ستے پین، اٹھنیاں پتہ نہیں کہ میرا سوار ستا پیا، او سدھی وینی پئی، درخت درمیان وچوں دو ٹکڑے ہو کے اپنو آپ ہک سجے ہووے نا، ہک کھبے ہووے نا، کہ میری ٹاہنی نا کوئی کنڈا حضور نے جسم نہ لگے۔ اس توں وڈا کائنات وچ کمال کہندے کول اے؟ جیہڑا پتھراں کوں کلمے پڑھائے، جساں پتھر سلام کرن تے حضور آکھن کہ ماں ہن پتھر یاد ہن کہ جنہاں پتھراں کوں میں گزرنے ہوں تے ماں ہن آکھنے اللہ نے رسول، تساں تے خدا نے سلام ہو۔ تے جیہڑا پتھراں کوں سلام گھنے تے جیہڑا انگلی نے اشارے نال زمین تے بہہ کے چن نا دو ٹکڑے کر۔ کہنے کو تو ملبوس بشر اوڑھ کے آیا، لیکن تیرے احکام فلک پر بھی چلے۔ میں ہن منینا توں بشر ہے، تے تسی ہک آمنہ مائی چوں پیدا ہوئے ہو، تسی انساناں وچوں نبی اور رسول بن کے آئے ہو، لیکن ایہہ جیہا بشر وی تاں اساں کوئی نہیں نہ ویکھیا جیہڑا زمین تے بہہ کے اشارے کرے تے اس نے حکم آسماناں تے چلن۔ کہنے کو تو ملبوس بشر اوڑھ کے آیا، چادر تے تساں اتے بشر آلی، پر سوہنیا، احکام تیرے فلک پر بھی چلے۔ اگلا جملہ سنے، انگلی کا اشارہ تھا کہ تقدیر کی ضربت، ماہتاب کے ٹکڑے تیرے قدموں میں گرے۔ ایہہ انگلی نا اشارہ ہے کہ تقدیر نا اشارہ ہے کہ زمین تے بہونے آلے آسماناں تے چن دو ٹکڑے کر دیون، تاں وت توڑے کمال آلے، سبحان اللہ، اس توں وڈا وت کمال آلا کوئی ہو سکنا؟ تے اس کمال آلے نال محبت کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے؟ فرمایا تری وجہ، میں بس تھوڑا تھوڑا تساں اشارہ پیا دینا، تری وجہ ہونی کہیں نی محبت نی خوبصورتی، حسن و جمال۔ تو میرا خیال ہے اس تے تے عیدگاہ آلیاں کوئی گل سناونے نی لوڑ ہی نہیں۔ تساں میں اتنی واری حضور نے حسن و جمال نے متعلق دس چکا کہ تساں یاد ہونا چاہینا کہ ساڈا نبی اس کائنات وچ سب توں زیادہ حسین ہے۔ اور ملا علی قاری نا حوالہ ربیع الاول وچ تساں سنایا کہ اس گل تے ایمان رکھنا بھی ضروری کہ میرا نبی کائنات نالوں سب توں زیادہ سوہنا۔ صرف نبی اور رسول مننا کافی نہیں، ایہہ گل مننی بھی ضروری کہ کائنات وچ میرے نبی توں زیادہ خوبصورت کوئی بھی نہیں۔ سب توں زیادہ حسین اور جمیل اگر اللہ تعالیٰ کہیں بنایا تاں آمنہ نے لال بنایا۔ اجے جیہڑا پیدا ہوئے تے سفید کپڑے لپٹے پین تے ستے پین۔ اماں حلیمہ آکھنیاں ہن کہ جس وقت میں چاونے واسطے اندر آئی ہاں، تاں حسن و جمال تاں لوگاں نے وڈے ہونے تاں تاں پتہ لگنے نا بھئی او کتنے کُ سوہنے۔ میں جیہڑے ویلے پہلی واری آن کے حضور تکیا نا، آپ کپڑے وچ لپٹے وے ہن اور لیٹے پئے ہن، تے میری مجال نہیں ہئی پونی کہ میں اساں ستے ہوئے بچیاں جگائیں کی کون۔ اتنا حسن و جمال نا رعب ہے کہ میں جگا نہ سکی۔ وت بلا اختیار میرے دل وچ خیال آیا تے میں اپنا ہتھ حضور نی چھاتی اتے رکھیا۔ اے پیار نال میں ہتھ رکھیا، جو میں ہتھ رکھنی گئی نا، تو حضور اکھیاں کھولیاں۔ اور آپ جس وقت اکھیاں کھولیاں، اماں حلیمہ فرمیندیاں، میں قسم ہے نیلے چھت آلے آسمان نے رب نی، کہ میں ویکھیا کہ حضور نیاں دوواں اکھیاں چوں اتنی نورانی چمک نکلی، جیہڑی زمین توں آسمان تک روشن کر دتی۔ ایہہ دودھ پیونے نے زمانے چ۔ ہاں، ابوبکر انجے نہیں آکھنے میں حسن تکینا تے میری بھکھ مٹ وینی۔ عمر انجے نہیں آکھنے میں تکینا تے میری تریہہ مٹ وینی۔ ایہہ گل ہی انجے ہونی آئی۔ حضرت عائشہ انجے نہیں آکھنیاں کہ حضور مسکرانے، آپ نی مسکراہٹ نال میں اپنی گمشدہ سوئی چا گھدی۔ ان کہانیاں تے گلاں نہیں، ان حسن و جمال نے ان پیکر ہن جیہڑے صحابہ اپنی اکھیاں نال ویکھن۔ اور ایہہ او حسن ہے جیسا اویس قرنی حضرت عمر تے حضرت علی کوں پئے پچھنے، حضور تکے نے؟ جنے تکیا، سوہنے ہے؟ جنے بہوں سوہنے ہے۔ انہاں آکھیا، پر میری طرفوں وی سن گھنو، تساں حضور تکے ہی نہیں، تساں اللہ حضور نا سارا صرف عکس تکایا، حقیقی محمد تے لوک قیامت دے دیہاڑے ویکھسن۔ دنیا تے انہاں نا حسن خدا پورا کھولیا ہی نہیں۔ ہک پلے اتنے حسن و جمال والا نبی، تے ہک ہی پلے وتنے اساں کانے چا کے، بقول ایک عالم نے، جساں مجھ وی تکے تاں کلا پٹا ونجے۔ ہک پلے ہی شکل و صورت اور ہک پلے من وجهك المنير لقد نور القمر، يا صاحب الجمال ويا سيد البشر، یا صاحب الجمال۔ شاعر پیا آہنا، میں کہیں ہوریاں سوہنا آکھ ہی نہ سکنا۔ اگر میں کائنات وچ کہیں سوہنا آکھنا وی چاہنا، تاں ہک آمنہ نے لال تہاڈے واسطے میں ایہہ جملہ آکھ سکنا۔ یا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر۔ آسمان تے جیہڑا چند روشن ہے، او وی جیہڑے اپنی روشنی نال نہیں روشن، اس وی تساں نی پیشانی چوں چند کرناں ادھار منگیاں۔ من وجهك المنير لقد نور القمر، تساں نے نورانی چہرے وچوں کجھ روشنی گھن کے چنیاں دتی گئی، بس قیامت تک چمک نہ رو، نہیں تاں چمک تاں میرے سوہنے صرف تہاڈے چہرے۔ لا يمكن الثناء كما كان حقه۔ تہاڈیاں تعریفاں کوئی قیامت تک وی کرے نہ رہوے تاں کر جے نہیں سکنا۔ ہکا گل ہے مکنی جنے مکئیاں، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ جنے خدا توں بعد بس توں ہی آویں اس کائنات وچ۔ اللہ توں بعد اگر کوئی ہستی تے او آمنہ نے لال۔ میرے دوستو، ان ساریاں عزتاں تے عظمت والا نبی اللہ ماں تے تساں دے دتے۔ اسی اگوں جمے آں، ماؤ نی جھولی چ آئے آں، تاں اگوں ساڈے گھرے وچ حضور نا جھنڈا لگا پیا۔ ساڈے ماں تے پیو حضور نا کلمہ پڑھنے پئے۔ اللہ اساں جمنے توں گھن کے ہنا تک اپنے نبی نال جوڑ دتا۔ ساری زندگی وی سجدے چ سر رکھی رکھاں، اس نعمت نا شکر ادا نہ کر سکاں۔ کیوں جی؟ اس توں میں تساں مبارکباد تاں دینا اور مبارک بننی وی ہوئے، لیکن کجھ دوستاں میں آکھیا، انہاں کوں ساجی کائیں نہیں مبارک ہے۔ اساں دکاناں بند کیتیاں تاں اپنے نبی واسطے کیتیاں۔ اسی اس نا بدلہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بس ہک منٹ، ٹائم وی ہویا پیا، لیکن ہک گل یاد آ گئی۔ حضرت زین العابدین اور کربلا نا لٹیا پٹیا قافلہ جس وقت شام توں مدینے واپس آیا، اور شام توں جیہڑا بندہ نال آیا نا چھوڑنے واسطے، اساں حضور نیاں بیٹیاں اپنے کجھ زیورات اور کجھ تحفہ تحائف دیونے نی کوشش کیتی کہ ساڈی طرفوں قبول کر، توں شام توں گھن کے مدینے تک توں ساڈے نال بڑا اچھا سلوک کیتا، اور اسی محمد نا گھرانہ، اسی بندے نے احسان نا بدلہ ضرور دینے ہونے آں، ایہہ ساڈی طرفوں تہاں تحفہ۔ تاں اس مومن کامل ہک جملہ آکھیا اپنیاں انہاں ماواں تے اپنیاں آباء و اجداد نال اور اپنے ماؤ پیواں۔ اس آکھیا، میں بدلہ ضرور گھنساں، ایہہ تاں ہو نہیں سکنا کہ میں بدلہ نہ گھناں، لیکن تساں کوں نہیں، تساں نے نانے۔ ہاں جی، میں تساں نال جو کجھ کیتا نا، ایہہ میں بدلہ گھننا، لیکن بدلہ تساں کوں نہیں، حضور کوں قیامت دے دیہاڑے گھننا۔ تے اگر نہ ملیا تاں بعد اتھوں تساں ماں گھن کے دیونا۔ ہاں، اتھے ذرا نانے امڑی طرف متوجہ کرے، تساں گھن کے دیونا۔ گھسا انہاں کول ای۔ تلہ گنگ آلیو، اس نی مثال پاکستان وچ کوئی نہیں جیہڑی تساں ادا کیتی۔ اور ایہہ میں نہ پیا آہنا، حضرت شیخ المشائخ خواجہ خان محمد صاحب نور اللہ مرقدہ نے فرزند ارجمند حضرت مولا خواجہ عزیز احمد صاحب دامت برکاتہم اتھے بھی آکھیا، وت دوبارہ فون کیتا نے۔ کراچی توں ختم نبوت نے ذمہ داراں نے فون آئے، سرگودھے توں ختم نبوت نے ذمہ داراں نے فون آئے۔ انہاں آکھیا، اساں کوئی طریقہ دسو، تساں کیہڑے طریقے نال انہاں لوگاں ہنج اکٹھا کیتا؟ میں آکھیا، ساڈے کول کوئی طریقہ نہیں، ساڈے مسلمان حضور نال محبت کرنے والے، ساڈا شہر، ساڈے دیہات، ساڈیاں بستیاں وچ رہنے والے الحمدللہ مومن ہن۔ انہاں اپنے ایمان نی مثال قائم کیتی۔ انہاں حضرات پئے آکھنے کہ ختم نبوت کانفرنس واسطے پورے پاکستان وچ ایسی کوئی مثال نہیں کہ پورے شہر بند ہوئے ہوون اور انہاں اس دیہاڑے حضور نی عزت واسطے کانفرنس وچ گئے ہوون۔ پورے علماء نی طرفوں انہاں بار بار ایہہ جملے آکھے کہ ساڈی طرفوں اپنی برادریاں سلام آکھے کہ تسی سلام عقیدت نے مستحق ہو کہ جنہاں حضور نی عزت پچھے ایہہ کم کیتا۔ میں وادی سون توں فون آیا علماء نا کہ اسی جیہڑے جلوس گھن کے چینجی پہنچے نا، تے پورے چینجی تک ساڈا پورا جلوس خاموشی نال آیا۔ جیہڑے ویلے چینجی انہاں تکیا کہ ساریاں دکاناں بند ہن، تے اتھوں اساں پچھیا بھئی کیوں بند ہن؟ انہاں آکھیا جی بندے سارے گئے وے ہن پچھڑن۔ تے ساڈے سارا مجمع اٹھ کھڑوتا اور انہاں اتنے نعرے مارے اور ہن حیران ہو گئے کہ روئے زمین تے ایہہ نظارہ بھی اللہ اساں وکھایا کہ حضور نے عشق پچھے پورا شہر، پوری تحصیل۔ میں تساں سلام پیش کرینا۔ اللہ اگوں بھی ان محبتاں قائم اور دائم رکھے۔ اور میں نے کوئی اس نا کوئی بدلہ نہیں، ایہہ بدلہ بھی انشاءاللہ قیامت دیہاڑے سائیں آپ دیسن، جنہاں نے سرے تے ختم نبوت نا تاج ہے اور اس تاج واسطے تسی اٹھے ہو، کئی مال لایا، دولت لائی، گڈیاں دتیاں، اپنے جناب گڈیاں وچ اپنے چاول پکا کے دتے نے انہاں شیراز آلیاں اور سواں ویلی آلیاں۔ انہاں آکھیا جی اساں نویں گڈی آندی اور اساں روٹ تے نہیں چلائی، اساں آکھیا اسی پہلے پچھڑند کھڑساں۔ ایہہ ایمانی محبت، ایہہ انشاءاللہ قیامت دیہاڑے کم آسی۔ اللہ ہر وینے آلے نا وینا، ہر مال لاونے آلے نا مال اپنی بارگاہ وچ قبول فرمائن اور کل قیامت دیہاڑے حضور نے سامنے اللہ تعالیٰ اساں سرخرو فرمائن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب۔ سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔